کون ہے والی دے غلام ابو جہل کہنے لگا محمد کیویں چلے گئے تے کیویں آ گئے، کیویں چلے گئے تے کیویں آ گئے؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان الذی اسری بعبدہ، فرمایا اے عام نہیں بندہ، اے بندہ اے خاص ہے، مگر جڑا لے کے گیا وہ بھی کوئی عام نہیں۔ سبحان الذی، وہ بھی ذات پاک ہے۔ جے اجے بھی سمجھ نہیں آئی تے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا او میرے نبی دی معراج دے منکر ہو، میرے نبی دی معراج دے انکار کرن والے ہو، ان اللہ علی کل شیء قدیر، اللہ ہر چیز تے قادر ہے۔ تے جے اپنے نبی نو سیر کرا دیتی ہے تے پھر کیوں منکرے ہو گئے جے؟ اے بھی تے اونی سیر کرائی ہے جڑا ہر چیز تے قدرت رکھدا ہے۔ اسی جدو 92 کلومیٹر سفر کے دیے مسافر ہو جانے کیونکہ اسی اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے چلے گئے اپنا وطن چھڑ کے دوسرے وطن چلے گئے۔ نبی پاک مسافر کیوں نہیں ہوئے؟ وہ سیر کیوں بیان کیتی جا رہی ہے؟ کیونکہ اللہ دسنا چاہتا ہے نبی پاک اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے نہیں گئے، بلکہ اے بھی دیس محمد دا ہے، او بھی دیس محمد دا ہے۔ مسافر او ہوندا ہے جڑا اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے جاوے۔ اللہ نے فرمایا اے مسافر تا نہیں، اے دنیا بھی، اے دیس بھی محمد دا ہے، او دیس بھی محمد دا ہے۔ قرآن پاک تو بعد سب تو بڑا حضور علیہ الصلوۃ والسلام دا جڑا معجزہ معراج ہے۔ اور یاد رکھیا جی معجزہ ایک ایسی چیز نو کہندے نے جڑی سمجھ وچ نہ آوے۔ معجزہ اینو معجزہ کہندے کیوں نے؟ اے دا نام معجزہ کیوں ہے؟ اینو معجزہ کہندے ہی اس واسطے نے جڑا عقل نو عاجز کر دے وے، جڑا عقل نو عاجز کر دے وے اونوں معجزہ کہندے نے۔ آپ نے فرمایا تینو اے دریا پار کرن دا پتہ نہیں لگیا، میرے نبی دی معراج تیری سمجھ وچ کیویں آ سکدی ہے؟ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ، اسری بعبدہ لیلا من المسجد الحرام، من المسجد الحرام إلى المسجد الأقصى، أقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز میں پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. اجراتی کملی رونق لائی عرشاں تے اجراتی کملی والے نے رونق لائی عرشاں تے اجراتی خوراں تے ملکہ عید منائی عرشاں تے اجراتی خوراں تے ملکہ عید منائی عرشاں تے. 12 ربیع الاول نو اگر زمین تے آندے نے ایتھے سنی عیداں مناندے نے بچے جھنڈیاں لگاندے نے لائٹاں لگا کے نبی کریم دے غلام عیداں مناندے نے. اگر 27 رجب المرجب نو نبی کریم عرشاں تے جاندے نے تے حوراں تے ملائکہ اوتھے عیداں مناندے نے. اجراتی حوراں تے ملکہ عید منائی عرشاں تے. دکھ سہ سہ کے بدکاراں تے محبوب جدوں غمگین ہویا. دکھ سہ سہ کے بدکاراں تے محبوب جدوں غمگین ہویا. دل راضی کرن لئی اودا رب سیر کرائی عرشاں تے. دل راضی کرن لئی اودا رب سیر کرائی عرشاں تے. اے عام بشر کی چیز نے کوئی نبیاں ولیاں وچوں بھی. اے عام بشر کی چیز نے کوئی نبیاں ولیاں وچوں بھی. دسو چا جس دی ہوئی ہووے اج تک رسائی عرشاں تے. دسو چا جس دی ہوئی ہووے اج تک رسائی عرشاں تے. امت احسانہ او دیانو بھلے تاکی میں بھلے تائب. امت او دیا احسانہ بھلے تاکی میں بھلے تائب.
جس امت دے رکھوالے نے امت نہ بھلائی عرشاں تے جس امت دے رکھوالے نے امت نہ بھلائی عرشاں تے اج راتی کملی والے نے رونق لائی عرشاں تے اج راتی ہوراں تے ملکا عید منائی عرشاں تے۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم تاجدار مطہر سرور کائنات جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی پاک بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے دے بعد حاضرین محترم سامعین کرام معززین علاقہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دے جمعہ المبارک دا عنوان معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام دی معراج دا واقعہ اج دے جمعہ المبارک دے اندر انشاءاللہ العزیز سٹارٹ کیتا جائے گا، شروع کیتا جائے گا اور مکمل واقعہ انشاءاللہ العزیز آئندہ جمعے دے اندر اور پھر بیان کیتا جائے گا انشاءاللہ العزیز۔ اج دے جمعہ المبارک دے اندر صرف معراج نو شروع کرنا ہے بس، چونکہ معراج شریف یہ بہت طویل واقعہ ہے، اس نو بیان کرن واسطے بہت وقت درکار ہے، تو جمعہ المبارک دے اندر وقت مختصر ہوندا ہے۔ تو میں پچھلے جمعہ المبارک بھی اپیل کیتی سی، درخواست کیتی سی دوستانوں کہ جلدی مسجد اندر تشریف لے آیا کرو، اور میں یہ دسنا چاہنا کہ حضور علیہ الصلوۃ والسلام دی شان سنن واسطے حضور علیہ الصلوۃ والسلام دے غلام موقع تلاش کرتے ہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام دی شان بیان ہوئے اور اسی سنیے۔ کیوں؟ حضور علیہ الصلوۃ والسلام دی شان سنن دے نال بندے دی طبیعت خوش ہو جاتی ہے، ایمان تازہ ہو جاتا ہے، روح راضی ہو جاتی ہے۔ تو جڑے بندے زندگی دے معاملات دے اندر آ کے پریشان نے، جڑے بندے یہ دنیاوی معاملات دے وچ پریشان ہو جاندے نے، سارا دن پٹھے وٹدے رہنا، پانی لاندیا رہنا، کھادا سٹدیا رہنا، سارا دن حساب و کتاب معاملات لین دین اے دے وچ آ کے بندے پریشان ہو جاندے نے، انہاں نوں دعوت ہے کہ وہ مسجد اندر آؤن، جمعہ المبارک پڑھن، نبی علیہ الصلوۃ والسلام دی شان سنن، انہاں دی طبیعت 7 دن میں دعوے نال کہنا کہ انہاں دی طبیعت 7 دن خوش رہے گی۔ تو اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا سبحان الذی اسرا بعبدہ، میری تقریر صرف ان لفظات پوری ہونی ہے، سبحان الذی اسرا بعبدہ، ساری آیت دا میں ترجمہ بیان کرنا ہے، تقریر میں صرف نہیں کرنی ہے، سبحان الذی اسرا بعبدہ صرف تے بیان کرنا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان الذی، سبحان اللہ، اللہ نے فرمایا سبحان، پاک ہے، پاک ہے، الذی او ذات، اسرا جن نے سیر کرائی، بعبدہ اپنے بندہ خاص نو، اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، او ذات پاک ہے جن نے سیر کرائی ہے اپنے بندہ خاص نو۔ اللہ نے یہ نہیں فرمایا کہ اللہ نے سیر کرائی، نہیں، اپنا نام نہیں دسیا، اپنا نام لفظ اللہ نہیں بیان فرمایا، فرمایا سبحان،
وہ سبحان ہے، وہ پاک ہے، یہ نہیں دسیا وہ کون ہے، فرمایا کہ وہ ذات پاک ہے۔ کون؟ الذی، او، ایتھے بھی فرمایا کہ او ذات پاک ہے، یہ نہیں فرمایا کہ اللہ پاک ہے، فرمایا کہ سبحان الذی، پاک ہے او ذات۔ ہن او ذات کیڑی ہے؟ یہ نال اسرا، فرمایا اسرا، او ذات جن نے سیر کرائی ہے۔ سیر کنوں کرائی ہے؟ بے عبدہ، اپنے بندہ خاص نو۔ اچھا اپنی واری آئی تو فرمایا سبحان، پاک ہے او ذات، نام نہیں لیا۔ اگے یار دی واری آئی، فرمایا بے عبدہ، اپنے بندہ خاص نو سیر کرائی، اپنے یار دا بھی نام نہیں لیا۔ ہن دیکھنا ہے کہ او یار کون ہے، سبحان اللہ زی کون ہے، سبحان اللہ زی او کیڑی ذات پاک ہے، اسرا جن نے سیر کرائیے، بے عبدہ، اپنے بندہ خاص نو، اور اے بھی دیکھنا ہے کہ وہ بندہ خاص کون ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان اللہ زی اسرا بے عبدہ، پاک ہے او ذات جن نے سیر کرائیے اپنے بندے نو، لیلا من المسجد الحرام، لیلن فرمایا کہ رات نو سیر کرائیے، من المسجد الحرام، مسجد حرام تو لے کے الی المسجد الاقصی، مسجد اقصی تک، الذی، او مسجد اقصی، کیڑی مسجد اقصی؟ بارکنا، اللہ فرماتا ہے اسا برکتاں رکھ دیتیاں نے، حولہ، او دے ارد گرد، او مسجد اقصی جدے ارد گرد اللہ فرماتا ہے بارکنا، اسا برکتاں رکھ دیتیاں نے۔ اچھا برکتاں تے مسجد وچ ہوندیاں نے، اللہ فرماتا ہے مسجد وچ تے برکتاں ہوندیاں نے، یہ دے باہر بھی برکتاں نے، مسجد اقصی دے باہر بھی برکتاں نے۔ فرمایا کہ اس واسطے تے اندر دا بیان ہی نہیں فرمایا، فرمایا کہ ما حولہ، او دا ارد گرد، بارکنا حولہ، فرمایا کہ او مسجد جدے ارد گرد برکتاں رکھیاں نے۔ اچھا ارد گرد کیڑیاں برکتاں نے؟ اوتھے نبیاں دیاں قبراں نے، اوتھے نبیاں دیاں قبراں نے، مسجد اقصی دے ارد گرد نبیاں دیاں قبراں نے۔ پتہ چلیا جتھے اللہ والیاں دیاں قبراں ہون اوتھے بھی برکتاں ہوندیاں نے، جتھے اللہ والیاں دیاں قبراں ہون اوتھے بھی برکتاں ہوندیاں نے۔ اج لوگ جاندے نے خانہ کعبہ دا طواف کردے نے تے کہندے نے میں مدینے نہیں جانا، حج تے کعبے چ ہوندا ہے، میں کہنا اوتھے بھی برکتاں ہوندیاں نے جتھے اللہ دے نبیاں دیاں قبراں ہوندیاں نے۔ تو اللہ نے فرمایا کہ مسجد اقصی، او مسجد اقصی، بارکنا حولہ، جے دے ارد گرد اساں برکتاں رکھیاں نے، لنوریہ، تاکہ اسی وکھاویے، من آیاتنا، اپنیاں نشانیاں دے وچوں نشانیاں، انہو، بے شک او، هو السمیع البصیر، بے شک او ذات سنن والی دیکھن والی ہے۔ آیت دا ترجمہ ہو گیا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، فرمایا کہ پاک ہے او ذات جن نے سیر کرائی اپنے بندہ خاص نو۔ اچھا یہ کیوں فرمایا کہ پاک ہے او ذات؟ کسے نو کو شک سی؟ کسے نو کو شک سی کہ اللہ پاک ہے؟ اللہ نے فرمایا کہ اے لوگو اتھے بڑے بڑے معبود آئے، اتھے بڑے بڑے معبود آئے، اے دعویٰ کوئی نہیں کر سکیا کہ سبحان الذی اسرا بعبدہ۔ بڑے بڑے معبود آئے، بڑے بڑے رب کہلوان دے دعوے دار رہے، میں رب ہاں۔ بڑیا بڑیا نے آکھیا انا ربکم الاعلی، میں بڑا رب ہاں۔ اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، تسی سبحان اللہ بولو تو میں تقریر سٹارٹ کراں۔ کون ہے والی دے غلام؟ اللہ تبارک و تعالی نے فرمایا سبحان الذی، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ
والی دے غلاموں اللہ تبارک و تعالیٰ نے فرمایا پاک او ذات جنہیں اپنے بندہ خاص نو سیر کرائی ہے، اپنے بندہ خاص نو جنہیں سیر کرائی او ذات پاک ہے، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا پاک او ذات ایک کیوں فرمایا؟ اس واسطے فرمایا کہ اس دنیا دے اندر بڑے بڑے معبود آئے نے، کوئی پتھراں دی پوجا کردا ہے، کوئی درختاں دی پوجا کردا ہے، کوئی پتھراں نو رب مندا ہے، کوئی درختاں نو رب مندا ہے، کوئی سورج نو رب مندا ہے، کوئی پہاڑاں نو رب مندا ہے۔ اس دنیا دے اندر شداد آیا تے وہ کہتا میں ربا، اس دنیا دے اندر کافر حمان آیا کہتا میں ربا، اس دنیا دے اندر نمرود آیا انہیں دعویٰ کیتا انا ربکم الاعلی میں وڈا ربا، اس دنیا دے اندر فرعون آیا انہیں دعویٰ کیتا انا ربکم الاعلی میں وڈا ربا۔ اللہ نے فرمایا نا نا اے سارے جھوٹے رب نے۔ پھر عرض کی یا اللہ سچا کون ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا اے سارے نجس نے پلیت نے۔ عرض کی یا اللہ پھر پاک کون ہے؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا پاک او ذات جنہیں اپنے بندہ خاص کو سیر کرائی ہے۔ اج میں کوئی مکان بنانا ہوئے، مسجد بنانی ہوئے تے او دی کاریگری کسے کاریگر نو بلایا جاتا ہے، انہوں ویکھن واسطے کہ کیسا کاریگر ہے، او دی کاریگری ویکھن واسطے او دا کام چیک کیتا جاتا ہے۔ ہن دیکھنا اے وے کہ او کنا کو پاک ہے، او جڑا او دا بندہ ہے او کنا کو سونا ہے، کنا کو عظمتاں والا ہے۔ اسی کاریگر نو بلانے اسی کہنے دس تو کیویں دا کام کر لینا ہے، او سانو مسجد وکھائے گا، کہے گا آیا مسجد میں بنائی ہے، آ مکان میں بنایا ہے، آ مسجد مینار میں بنایا ہے۔ اسی اس کاریگر دا کام ویکھ کے چیک کر لواں گے، اونوں ازما لواں گے کہ ایک کڈا کو کاریگر ہے۔ آخر دے اندر وہ ایک ایسی مسجد وکھائے گا، کہے گا مسجدہ میں بڑیاں بڑیاں بڑائیاں نے پر ایس مسجد ورگی میں مسجد کوئی نہیں بنائی۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک سارے نبی میں ہی بنائے نے، مگر آخر دے اندر اپنے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بنا کے اس دنیا دے اندر مبعوث فرمایا، اس دنیا دے اندر اپنے نبی حبیب نو بھیج کے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہے سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات جن نے محمد نو سیر کرائی ہے، اپنے بندہ خاص نو سیر کرائی ہے۔ پتہ چلیا حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ نے نبی بنائے نے، آخر دے اندر محمد نو بنا کے اللہ نے فرمایا نبی تے میں بڑے بنائے نے پر انج دا نبی میں بھی کوئی نہیں بنایا، انج دا نبی میں کوئی نہیں بنایا جویں دا اے نبی ہے۔ پتہ چلیا کہ بندہ خاص کون ہے جڑا سارے تو عظمت رکھنا لائے۔ اللہ نے فرمایا کہ سارے نبی میں ہی بنانے پر انج دا نبی میں بھی کوئی نہیں بنایا۔ پتہ چلیا کہ بعبدہ ہی او بندہ پھر جڑا خاص ہے وہ حضور علیہ الصلوۃ والسلام دی ذات ہے۔ واہ کملی والیا، اللہ تبارک و تعالیٰ نے اپنا پاک ہون دا اعلان فرمایا تے فرمایا کہ او پاک ہے جن نے اپنے بندے نو سیر کرائی، اپنے بندے نو سیر کرائی۔ اچھا اپنے بندے نو سیر کرائی، واہ کملی والیا تیری عظمت تو صدقے جاواں، عظمتاں تے ہیں نہیں نے، نال نال اللہ دی پاکی بھی بیان کیتی جا رہی ہے۔ اللہ نے اپنا آپ جدو ظاہر کروایا کہ میں پاک ہاں تے فرمایا کہ میں میرا پاک ہی نہیں، فرمایا کہ او ہاں جن نے محمد نو بنایا ہے۔ اپنا آپ جدو پاک ہون دا اعلان فرمایا حضور علیہ الصلوۃ والسلام دے صدقے دے نال فرمایا، اپنی پاکی بھی بیان فرمائی تے حضور علیہ الصلوۃ والسلام دی ذات نو وچ رکھ لیا کہ میں او ذات ہاں جن نے حضور نو بنایا ہے، میں او ذات ہاں جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی ہے۔
اچھا حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تبارک و تعالیٰ نے سیر کرائی. حضور علیہ الصلوۃ والسلام سیر کر کے آئے, اعلان فرمایا کہ میں راتی مسجد حرام تو لے کے مسجد اقصا تک تے سدرا تک تے سدرا تو عرش اولا تک سیراں کر کے آیا, جنت دوزخ ویکھ کے آیا, اللہ دے فرشتے ویکھ کے آیا, اللہ دے نال ملاقات کر کے آیا. تے بندے بڑے حیران ہوئے. ابو جہل ورگے منکر بڑے حیران ہوئے, کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم راتوں رات گیا تے آ بھی گیا تے کیویں ہو سکتا ہے, یہ کیویں ہو گیا. اج مثال دے کے سمجھانا چاہوں گا. اج کوئی وزیر اعظم جاوے نا امریکہ سیر کر کے آوے تو بیان کون کرے گا, کون دسے گا؟ امریکہ دا وزیر اعظم دسے گا؟ نہیں, انہیں تینوں سمجھنے کچھ نہیں. کیوں؟ وہ یہ برابر دا ہے, وہ بھی وزیر اعظم ہے, یہ بھی وزیر اعظم ہے. بندہ بندے نو سمجھدے کچھ نہیں. انہیں سیر کیتی امریکہ دے وچ, یہ دی سیر نو بیان کون کرے گا؟ کوئی نوکر بیان کرے گا. اس خبر نو لکھ کے نیوز چینل والے دے گا کہ رات وزیر اعظم صاحب فلانی جگہ تے سیر کر کے آئے نے تے اے واقعات پیش آئے نے. کوئی نوکر بیان کرے گا, ٹی وی نیوز والے نیوز چینل والے اس نو بیان کر دیں گے, لوگوں تک یہ خبر پہنچا دیں گے. واہ کملی والیا تیری عظمت تو صدقے جاواں, سیر محمد پیا کردا, بیان اللہ پیا کردا ہے, بیان رب پیا فرماندا ہے. سیر چھوٹے نے کیتی, بیان وڈے نے کیتی. پتہ چلیا کہ یہ کوئی عام بندہ نہیں, بے عبدی ہی, یہ بندہ خاص ہے جنہوں سیر کروائی جا رہی ہے. حضور علیہ الصلوۃ والسلام جدو معراج کر کے آئے نا تے فرمایا کہ میں سیر کر کے آیا. کون ہے والی دے غلام؟ ابو جہل کہنے لگا محمد کیویں چلے گئے تے کیویں آ گئے, کیویں چلے گئے تے کیویں آ گئے. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان الذی اسری بعبدہ, فرمایا اے عام نہیں بندہ, اے بندہ اے خاص ہے, مگر جڑا لے کے گیا وہ بھی کوئی عام نہیں. سبحان الذی, وہ بھی ذات پاک ہے. جے اجے بھی سمجھ نہیں آئی تے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ان اللہ علی کل شیء قدیر. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا او میرے نبی دی معراج دے منکر ہو, میرے نبی دی معراج دے انکار کرن والے ہو. ان اللہ علی کل شیء قدیر, اللہ ہر چیز تے قادر ہے. تے جے اپنے نبی نو سیر کرا دیتی ہے تے پھر کیوں منکر ہو گئے جے؟ اے بھی تے اونی سیر کرائی ہے جڑا ہر چیز تے قدرت رکھدا ہے. فرمایا کہ میرے نبی دی سیر دا کیوں انکار پہ کر دے ہو؟ سیر اونے کرائیے. سبحان الذی اسرا, سیر اونے کرائیے جڑا ان اللہ علی کل شیء قدیر, ہر چیز تے قدرت رکھدا ہے, ہر چیز تے قدرت رکھدا ہے. اے اونے سیر کرائیے. حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تبارک و تعالیٰ نے سیر کروائی تے اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے کہ اے اس ذات نے سیر کروائیے جڑا ہر چیز سے قدرت رکھدا ہے. اج میں یا تسی کوئی شخص اسی جدو سفر کریے, اچھا قاری ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نا فرماندے نے کہ سبحان الذی اسری بعبدہ, اسرا دی تشریح کرتے ہوئے فرماندے نے کہ اسرا اس سیر نو کیا جاندہ جڑی رات نو کیتی جائے, اس سیر نو کیا جاندہ ہے جڑی رات نو کیتی جائے. اچھا بعبدہ لیلن, لفظ لیلن آیا, لام دے تے دو زبراں نے, ساری رات سیر نہیں ہوندی رہی. فرمایا کہ لیلن, اللہ فرماندا ہے کہ یہ جڑی دو زبراں یہ تقلیل نو واضح کر دیے نے. تقلیل کہنے تھوڑے جے حصے نو. فرمایا کہ لیلن, رات دا تھوڑا جا حصہ جدے وچ سیر کیتی ہے, ساری رات سیر نہیں ہوندی رہی. رات دے تھوڑے جے حصے دے وچ اللہ فرماندا سیر کر کے
عرش اولا تو گھما کے اللہ دے نال ملاقات کر کے عرش جنت دوزک فرشتے ہر چیز دے نال ملاقات دیکھ کے تے واپس آ گئے. اللہ فرماتا ہے لیلن تھوڑے جے حصے دے وچ سیر کروائیے. اچھا اسرا یہ دا معنی سیر. ایک ہوندا سفر کرنا, ایک ہوندا سیر کرنا. اچھا سیر تو کیتی جاندی ہے نیڑے نیڑے پارک چ چلے گئے, کھیتاں چ چلے گئے, قریب قریب سیر ہوندی ہے. یہ اینی دور سیر ہی کرن چلے گئے نے, اینی دور سیر ہی کرن چلے گئے نے. اچھا سیر اوتھے کیتی جاندی ہے جتھے کچھ اپنا ہوئے, اپنیاں پیلیاں چ چلے گئے, اپنے باغاں دے وچ چلے گئے, سیر کر لی جتھے کچھ اپنا ہوئے. حضور علیہ الصلوۃ والسلام سیر کرن عرش اولا تے چلے گئے. سفر کیوں نہیں آکھیا؟ شریعت دا قانون اے وے کہ 92 کلومیٹر بندہ جدو سفر کر لے تے وہ مسافر ہو جاندہ ہے. بلکہ 92 کلومیٹر سفر کرن تو بعد ہی نہیں مسافر ہوندا. نیت ہوئے 92 کلومیٹر سفر کرن دی تے کرو پیر باہر رکھے آئے, اپنے دروازے دے وچوں پیر باہر رکھے آئے تے 92 کلومیٹر سفر کرن دی یا اس تو زیادہ سفر کرن دی نیت ہے, بندہ ایتھے ہی مسافر ہو گیا ہے. او دے تے شریعت دا قانون اے لاگو ہوئے گا کہ انہیں نماز قصر پڑھنی ہے, وہ نماز مکمل نہیں پڑھے گا. ظہر دیاں 4 رکعتاں نے وہ 2 رکعتاں پڑھے گا. کیوں؟ وہ مسافر ہے, وہ مسافر ہے. جنہیں 92 کلومیٹر سفر کرنا ہوئے وہ مسافر ہے. ایتھے تے 92 کلومیٹر سفر کرنا تے مسافر ہے. وہ تے ہزاراں کلومیٹر سفر کرتا ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ ہی جانتا کنا سفر ہے, ہزاراں ہیں کہ لکھاں ہیں, کنا سفر ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے اینا سفر کرتا تے اللہ فرماندا ہے یہ مسافر نہیں بلکہ اسرا یہ تے سیر پہ کر دینے. اسی 92 کلومیٹر سفر کریے تے مسافر ہو جانے ہاں, وہ تے لکھا کلومیٹر سفر کیتا جا رہا ہے. اللہ فرماندا ہے اسرا یہ سیر کرن آ رہے نے, سیر کرائی جا رہی ہے اینی لمبی سیر. اچھا اسی جدو 92 کلومیٹر سفر کرنا ہوئے تے اسی ہو جانے ہیں مسافر تے نماز پڑھیں گے ادھی قصر. کیوں؟ اسی اپنا علاقہ چھڈ کے دوسرے علاقے وچ جا رہے ہیں. اسی اپنا علاقہ چھڈ کے بولو ذرا دوسرے علاقے وچ جا رہے ہیں, اپنا وطن چھڈ کے دوسرے وطن جا رہے ہیں. اسی ہو گئے مسافر. اسی 92 کلومیٹر سفر کریے تے اسی مسافر ہو گئے ہیں. اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب دے بارے فرمایا اسرا بعبدہ, اتنا سفر کر کے بھی سیر ہی کر رہا ہے, یہ مسافر نہیں. کیوں؟ کون ہے دے والی دے غلاموں اسی جدو 92 کلومیٹر سفر کرنا ہوئے تے شریعت دا مسئلہ ذرا یاد کر لیا جے. اسی جدو 92 کلومیٹر سفر کرنا ہوئے, اسی جدو گھروں نکلے اسی مسافر ہو گئے ہیں. نماز قصر پڑھاں گے, 4 رکعتاں تے 2 رکعتاں پڑھاں گے. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. اللہ تعالیٰ نے فرمایا مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سفر کیتا ہے, مسجد اقصی تو لے کے سدرۃ المنتہا تک سفر کیتا ہے, سدرۃ المنتہا تو لے کے عرش اولا دیا حداں بھی کراس کر گئے نے. تے اللہ پھر بھی فرماتا ہے سبحان الذی اسرا اسرا اسرا. اللہ نے فرمایا سفر کرن نہیں آئے, اے مسافر نہیں, اے سیر کرنے آئے نے, اے سیر پہ کر دے نے. اسی جدو 92 کلومیٹر سفر کر دیے مسافر ہو جانے ہیں, کیونکہ اسی اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے چلے گئے ہیں, اپنا وطن چھڑ کے دوسرے وطن چلے گئے ہیں. نبی پاک مسافر کیوں نہیں ہوئے, وہ سیر کیوں بیان کیتی جا رہی ہے؟ کیونکہ اللہ دسنا چاہتا ہے نبی پاک اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے نہیں گئے بلکہ اے بھی دیس محمد دا ہے, او بھی دیس محمد دا ہے.
مسافر وہ ہوندا ہے جڑا اپنا علاقہ چھڑ کے دوسرے علاقے جاوے۔ اللہ نے فرمایا اے مسافر تاں نہیں، اے دنیا بھی، اے دیس بھی محمد دا ہے، او دیس بھی محمد دا ہے۔ اے انہاں واسطے پردیس نہیں بلکہ او بھی انہاں دا دیس ہی ہے، او بھی انہاں دا اپنا دیس ہے۔ اس واسطے اللہ نے فرمایا اسرا، اے مسافر نہیں، اے سیر کرنے آئے نے۔ دلی دے اندر حضرت شمس تبریز رحمت اللہ علیہ ایک بزرگ ہوئے نے، دلی دے اندر جامعہ مسجد دے اندر نماز پڑھا رہے نے۔ نماز پڑھاندیاں قریب ہی مسجد دے قریب ہی ایک کلاس لگی ہے، فلسفے دی کلاس جاری ہے۔ فلسفے دا استاد بچیاں نو فلسفہ پڑھا رہا ہے۔ پڑھاندیاں فلسفے دی روح دے نال استاد کہنے لگے کہ انہوں نے دسیا کہ عرش ایک ایسی چیز ہے کہ جنہوں توڑیا بھی نہیں جا سکتا، دروازہ کوئی نہیں، سوراخ بھی کوئی نہیں کیتا جا سکتا۔ اینی گل کیتی تے ایک طالب علم اٹھ کے کھڑا ہو گیا۔ طالب علم اٹھ کے کھڑا ہو گیا تے اپنے استاد نو کہنے لگا کہ استاد جی اگر آسمان دے اندر دروازہ کوئی نہیں، سوراخ نہیں کیتا جا سکتا، آسمان پھٹ نہیں سکتا، پھر حضور علیہ الصلوۃ والسلام عرش اولا تے معراج کرن کیویں چلے گئے؟ عرش اولا تے معراج کرن کیویں چلے گئے؟ اے فلسفے دا استاد ہے، اینو جواب نہیں آیا۔ جیڑی گل لکھی ہونی کتاباں دے اندر او تے انہیں دس دیتی، مگر فلسفے دا استاد ہے، جواب نہ آیا۔ حضرت شمس تبریز رحمت اللہ علیہ اے بزرگ گزرے نے، جامعہ مسجد دے اندر نماز پڑھا رہے نے۔ کون ہے دے والد غلامو؟ او استاد کہنے لگا فلسفے دا استاد ہے، کہنے لگا آسمانہ دے وچ دروازہ بھی کوئی نہیں، آسمان پھٹ بھی نہیں سکتا، آسمانہ نو سوراخ بھی نہیں کیتا جا سکتا۔ ایک طالب علم کہنے لگا استاد جی پھر نبی کریم معراج کرن کیویں چلے گئے؟ عرش اولا تے کیویں چلے گئے؟ اے فلسفے دا استاد ہے، اینو جواب ہی نہیں آیا۔ ادھر علامہ حضرت شمس تبریز رحمت اللہ علیہ نماز پڑھا رہے نے۔ آپ نے جدو نماز پڑھا کے سلام پھیریا تے سلام پھیر کے انہوں نے سوچیا استاد نو جواب نہیں آ رہا، اے اللہ دے ولی نے مسجد دی دیوار دے وچ باہر ہو گئے تے کلاس دے وچ چلے گئے تے پھر بار بار کدے مسجد دی دیوار دے وچوں کدے ادھر جاندے نے کدے ادھر ہوندے نے، کدے باہر جاندے نے کدے اندر ہوندے نے۔ تے اس طالب علم نو فرمان لگے تو کہنا نبی کریم کنج چلے گئے؟ آپ فرماندے نے کدی دیوار دے وچوں باہر جاندے نے کدی اندر ہوندے نے۔ تے آپ نے فرمایا نبی کریم انج گئے نے، انج آئے نے، انج گئے نے۔ فرمایا انج گئے نے تے انج آئے نے نبی کریم۔ او فلسفے دا استاد ہے، او بیچارہ تینوں کی دسے؟ فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم انج گئے نے جویں میں دیوار دے وچوں باہر آ گیا، انج گئے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے معراج کرا کے تے فرمایا کہ سبحان الذی اسری بعبدہ، فرمایا کہ وہ ذات بڑی پاک ہے جنہیں اپنے بندہ خاص نو سیر کرائی۔ میں نو اس طرح بیان کرنا سی معراج ایک راز محبتاں دا، نہ کسے دی سمجھ چ آن والا، سدیا طالب تے گیا مطلوب ہے سی، جبرائیل سی صد لے جان والا، باز آنکھ دینے بن بنا دروازے تو، کیویں گیا عرشاں تے جان والا، ابر عقل نو ایتھے
دخل کا دا جانے جان والا یا لے جان والا. ابر ایتھے عقل نو دخل کا دا جانے جان والا یا لے جان والا سانو کی پتا. اللہ تے فرمایا سبحان اللہ زی اسرا بعبدہ، او ذات پا کے جڑی اپنے بندہ خاص نو سیر کرا رہی ہے. تے شاعر فرماتا ہے ابر عقل نو ایتھے دخل کا دا جانے جان والا یا لے جان والا. وہ جان والا جاندا یا وہ جڑا لے کے جا رہا سبحان اللہ زی جڑی پاک ذات ہے جڑی لے کے جا رہی ہے وہ جان دی ہے. حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے رہے عقل قرباں کنبہ پیش مصطفیٰ. فرماندے رہے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا جتھے مقام آ جائے نا، جتھے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے مقام دی بات آ جائے، فرمایا کہ عقل قرباں کنبہ پیش مصطفیٰ، عقل نو اتھے قربان کر دیو، عقل نو قربان کر دیو. کیوں؟ حضور علیہ الصلوۃ والسلام نے جدو فرمایا نا کہ میں معراج کر کے آیا، تے ابو جہل عقل سی کہنے لگا کہ میں نہیں مندا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے عشق سی، فرمایا کہ تو معراج نو نہیں مندا، میں تو ادو اگلی گل بھی منی بیٹھا. عقل سی نا ابو جہل تے کہنے لگا کہ میں نہیں مندا، عقل نہیں مندی. معراج حضور پاک صلی اللہ علیہ وسلم دا قرآن پاک تو بعد بہت بڑا معجزہ ہے. قرآن پاک تو بعد سب تو بڑا حضور علیہ الصلوۃ والسلام دا جڑا معجزہ معراج ہے. اور یاد رکھیا جی معجزہ ایک ایسی چیز نو کہندے نے جڑی سمجھ وچ نہ آوے. معجزہ اینو معجزہ کہندے کیوں نے؟ اے دا نام معجزہ کیوں ہے؟ اینو معجزہ کہندے ہی اس واسطے نے جڑا عقل نو عاجز کر دے وے. جڑا عقل نو عاجز کر دے وے اونوں معجزہ کہندے نے. پانی دے وچ پتھر سٹیا جائے، پتھر ڈب جائے، یہ کوئی عجیب گل نہیں. پانی دے وچ غبارہ سٹیا جائے، غبارہ تر جائے، یہ کوئی عجیب گل نہیں. اگر غبارہ ڈب جائے تے پتھر تر جائے تے عقل کہندی میں نہیں مندی، عقل کہندی میں نہیں مندی. کیونکہ ایک کام ہی عجیب ہو گیا، غبارہ ڈب گیا ہے، پتھر تر گیا ہے، یہ تے عقل عاجز ہو گئی ہے. عقل عاجز ہو گئی ہے. تے جیڑی چیز دے نال عقل عاجز ہو جائے انہوں معجزہ کہندے نے. تے جدوں حضور پاک صلی اللہ علیہ وسلم دا ہے ہی معجزہ، پھر ساڈی عقل وچ آوے کس طرح؟ ساڈی عقل وچ آ ہی نہیں سکدا. پھر اوتھے صرف یہی گل ہے کہ عقل قرباں کنبہ پیش مصطفیٰ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جتھے شان دی گل آ جائے اپنی عقل نو قربان کر دیو. اپنی عقل دے فیتیاں دے نال نہیں ناپنا چاہیے. آؤ آخری بات کر کے میں اپنی بات تو سمیٹاں. حضور علیہ الصلوۃ والسلام دی معراج بہت بڑا ایک معجزہ ہے. نال نال اللہ دے بزرگاں دی بھی شان بیان ہو جائے گی. چورا شریف والے بابا جی اٹک گئے نا، یہ اٹک دے قریب ہی ہے، ضلع اٹک لگتا ہے چورا شریف والے نو. ضلع اٹک دے وچ ایک چھوٹا جا گاؤں ہے، دریائے اٹک دے قریب ہی یہ گاؤں. اوتھے تبلیغ دے واسطے گئے، نماز دا وقت ہو گیا. اوتھے دے امام صاحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی معراج دے منکر سن. اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے. معراج نو نہیں مندے سی وہ امام صاحب اوتھے دے. چورا شریف والے بزرگاں دے کول معراج دا مہینہ سی، آپ نے معراج شریف بیان فرمائی. وہ امام صاحب تشریف لے آئے، کہنے لگے کہ تسی حضور علیہ الصلوۃ والسلام دے بارے بیان کر دے جے کہ حضور نے معراج کی تھی، عرش اولا تے گئے. تے کس طرح ہو گیا؟ چورا شریف دے بزرگاں نے فرمایا کہ اے میں تینوں نماز تو بعد جواب دیاں گا. نماز دا وقت سی، اذان ہوئی، بابا جی مصلے تے آ گئے نے. مصلے تے تشریف لے آئے تے امام صاحب نے فرمان لگے کہ تسا میرے پیچھے نماز پڑھنی ہے، میرے پیچھے نماز پڑھنی ہے. دریائے اٹک چل رہا ہے، دریا چل رہا ہے، دریا دے کنارے نماز شروع ہو گئی ہے. بابا جی نے فرمایا کہ تسا میرے پیچھے نماز پڑھنی ہے. کون ہے دیوالی دے غلام؟ حضرت چورا شریف والے بابا جی کہنے لگے
मौलवी साहब तुसा नमाज मेरे पीछे पढ़नी है। हजरत बाबा जी ने जो नमाज शुरू की थी ते फरमाया अल्लाहु अकबर कह के आपने नमाज शुरू कर ली। पहली रकात के अंदर आपने फरमाया सुभान अल्लाह सी। इस आयत मेराज नू आपने बयान फरमाया, आपने तिलावत फरमाया है। दूसरी रकात के अंदर आपने अलम नशरह लका सदरक वाली सूरत पढ़ी है। हजरत बाबा जी चूरा शरीफ वाले ने जो नमाज शुरू की थी तो दरिया सामने पे चलता है। जो नमाज मुकम्मल हुई है आपने जो सलाम फेर आए तो वेख्या तो दरिया पिछे वे। बाबा जी फरमान लगे मौलवी साहब वेख्या जे असी दरिया पार किवें कीता है। तो मौलवी कहन लगा मेरे नबी दी मेराज दा मुनकर कहन लगा मैनू नहीं पता लगा ये दरिया सा पार किवें कर लिया है। बाबा जी चूरा शरीफ वाले रहमतुल्लाह अलैह आपने फरमाया तेनू ये दरिया पार करने का पता नहीं लग्या, मेरे नबी दी मेराज तेरी समझ च किवें आ सकदी है। तेनू दरिया पार करने का नहीं पता लगा, उन्हां दे अर्श तो पार जाने का तेनू किस तरह पता चल सकता है। अल्लाह तबारक व तआला ने फरमाया सुबहान अल्लाजी असरा बि अब्दिही, ओ जात पाक जिन्हें अपने बंदा खास नू सैर कराइए। ये वाकया जड़ा मैं तैयार करके आया मुकम्मल ही होया इंशाअल्लाह अजीज़। अगले जुमे ये तो ही असी स्टार्ट करांगे और वाकया बयान अज हजे मैं मेराज बयान नहीं की, मेराज तो अजे शुरू होनी है अगे। अजे मैं मेराज का वाकया सिर्फ स्टार्ट पे करदा और इंशाअल्लाह अजीज़ अगले जुमे इसनू बयान किया जाएगा। वाखुर दावा यानी अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। सुनता